کہ دین تو علیحدہ نومی برباد کر ہو جائے گا، ماریا جائے گا، دین تو ہٹ کے ذبح ہو برباد ہو جائے گا، دین تو ہٹ کے دھیاں بھیڑا دیا عزتاں محفوظ نہیں رہن گیا۔ اج ویکھ لیجے لیا جنہ قلب عورت نو بنت حوا نو مجبور دولت مندہ کروا کے بنت حوا دا تقدس پمال کیتا ہے۔ اج انہاں بڑیاں لوگاں دیاں دھیاں ٹک ٹاک تے نچ دیاں پیاں نظر آندیاں، قدرت دا انتقام ویکھ لے۔ جنہ قلب بڑے ہون تے ناتے بیٹیاں دے دوپٹے چھینے نے، اج انہاں دھیاں دے دوپٹے شرع تو اتر چکے نے۔ اے دین مصطفیٰ دے نال تعلق رکھ لے، پھر تیری بیٹی بڑی ہو کے زہرا پاک دی نکرانی دا رول پلے کرے گی، پھر تیرا بیٹا بڑا ہو کے محمد عربی دے شہزادے پاک حسین دے غلامی دا دم بھردا نظر آئے گا، پھر تواڈے میرے گھراں وچ انجینئر پیدا ہوئے گا، فارم کوالیفائیڈ تے عامر عبد الرحمن چیمہ دا رول پلے کرے گا، پھر غیرت مند ماں دا پتر تے حلال کمائی والا بیٹا اگر او بڑا ہوئے گا تے قسم خدا دی پھر وکیل بن جائے، عالم بن جائے، انجینئر بن جائے۔ اگر اماں دی لوری چنگی، پیو دی تربیت چنگی، پتر پھر پارلیمنٹ دا ممبر ہوئے گا تے قائد ملت امام نورانی دا رول پلے کرے گا۔ اماں دی لوری تے ابے دی کمائی دا اثر ہوئے گا، پتر سینٹ دا رکن ہوئے گا تے مجاہد ملت نیازی ہوئے گا۔ اماں دی لوری ابے دی کمائی دا اثر ویکھ نہیں، پھر امیر ملت سید جماعت علی نو ویکھ لے، شاہ لاسانی نو ویکھ لے، سلطان العارفین نو ویکھ لے، فاضل بریلوی نو ویکھ لے، شاہ رکن الدین نو ویکھ لے، بہاؤالدین نو ویکھ لے۔ اگر اماں دی تربیت تے بابے دی کمائی دا اثر ویکھنا ہے، پھر ویکھ لے پتر پاویں جج ہوئے، ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری دا رول پلے کردہ ہے۔ اگر کمائی حلال ہوئے، تربیت چنگی ہوئے، پتر استاد ہوئے تے مفکر اسلام علامہ ڈاکٹر محمد اقبال بندہ ہے۔ ابے دی کمائی حلال ہوئے اور ماں دی لوری دا اثر ہوئے، پتر پاویں وکیل ہوئے، پھر جناب والا دنیا ویکھ دیئے، بچہ پیدا ہومن والا غازی علم الدین دا وکیل محمد علی جناب بندہ ہے۔ اماں دی لوری دا اثر ہوئے، پتر مفسر ہوئے، سید ابو الاسناد قادری بندہ ہے، ابو النصر منظور احمد شاہ بندہ ہے، شیخ الاسلام قمر الدین سیالوی بندہ ہے۔ اماں دی لوری دا اثر ہوئے اور پتر پولیس دا ملازم ہوئے، غازی ممتاز حسین قادری بندہ ہے۔ اگر پتر امام مسجد ہوئے، سید خلیل احمد قادری بندہ ہے، یا امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی بندہ ہے۔